توں پڑھ۔ اچھا، اذان دی آواز نہیں آؤن لگی۔ نہیں، اوہ ٹھیک ہے۔ چلو۔ ہاں جی دوستو، میں تساں دوستاں دی نذر شعر ہے کہ دل سکدا ہے، دل سکدا ہے انہاں سجناں نوں جیہڑے ہن تائیں دل وچ وسدے رہے۔ کیا بات، ماشاءاللہ۔ اوئے او بشر کوئی سپ دی مانند آہے، نالے وسدے رہے، نالے ڈسدے رہے۔ ہائے ہائے، کیا بات۔ چیمہ صاحب، اسی دل وچ نہیں، اونوں ساہ تائیں لے گئے۔ کیا بات۔ اوئے او ساہ مجبور توں کھسدے رہے۔ کسے دسیا نور دے ساہ پئے مکدے نوں، سندے رہے، نالے ہسدے رہے۔ واہ جی واہ۔ میرا اللہ تعالیٰ سلامت رہو بھائی۔ دوستاں دی نذر دوہڑا کہ پتہ اس ویلے لگدا ہے اپنیاں دا، دکھاں گھتیا گھیرا ہووے۔ واہ جی واہ۔ پتہ اس ویلے لگدا ہے اپنیاں دا، دکھاں گھتیا گھیرا ہووے۔ واہ۔ اداں ہر کوئی چنگا بن بہندا ہے، جداں وقت چنگیرا ہووے۔ کیا بات۔ کیا بات۔ اے حق سچ دا سجن تاں او ہوندا ہے جیہڑا اوکھ اچ تیرا ہووے۔ واہ۔ کیونکہ ہیرا چمک مریندا ہے جداں مہک ہنیرا ہووے۔ واہ، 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 واہ۔ جی، واہ جی، واہ، مہک صاحب، واہ۔ کہ کداں کرسیں فیصلہ ہاں ناں دا، نت مہک پچھیندا وتناں۔ واہ، واہ۔ تے بڑی مدت توں تیریاں لاریاں تے میں عمر گلیندا وتناں۔ واہ، واہ۔ تے ڈاڈھے سخت جواب میں اپنیاں نوں تیری آس تے دیندا وتناں۔ کیا بات ہے۔ میں گھر دیاں گھر چوں ہی کڈھ چھڈیا اے، توں اجن سوچیندا وتناں۔ کیا بات، کیا بات۔ ٹھیک ہے جی۔ ماشاءاللہ۔